مغفرة ورزق كريم أو كما قال الله تعالى في مقام آخر والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم آقا دے مدینے وچ ہر وقت بغاراں نے مکے دے مدینے وچ ہر وقت بغاراں نے سونے دے مدینے وچ ہر وقت بغاراں نے پھلاں نو پچھا کیتا پھلاں نو پچھا کیتا طیبہ دیاں خاراں نے مکے تے مدینے وچ اور دشمن دی کوئی گالی جاوے گی کیویں اوتھے دشمن دی کوئی گالی جاوے گی کیویں اوتھے قدماں وچ تھاں لے لئی قدماں وچ تھاں لے لئی مدنی دیاں یاراں نے قدماں وچ تھاں لے لئی مدنی دیاں یاراں نے مکے تے مدینے وچ ہر وقت بغاراں نے پھلاں نو پچھا کیتا طیبہ دیاں خاراں نے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت العالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیوکار سامعین و سامعات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے تو صحباب دی زیارت دا موقع عطا فرمایا اج دی عظیم و شان عظمت صحابہ رضوان اللہ علیہم اجمعین کانفرنس محترم جناب حافظ عباد اللہ صاحب حافظہ اللہ مسجد انتظامیہ امام خطیب منتظمین معاونین احباب جماعت اہل محلہ اہل علاقہ بھر دے معزز محترم علماء کرام جماعتی احباب اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نہ نوازے آمین مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا حافظ محمد اسحاق اکاڑوی صاحب حافظہ اللہ تعالی میرے تو قبل بڑا جاندار شاندار خطاب فرما چکے اسٹیج کی زینت علاقہ بھر دے معزز محترم علماء کرام برادر محترم پیکر اخلاص محترم حافظ شاہد محمود سعیدی صاحب حفظہ اللہ
مولانا قاری محمد اشرف ربانی صاحب حافظہ اللہ، حاجی محمد یوسف رحمانی صاحب، برادر محترم بھائی ابو بکر صاحب حافظہ اللہ، اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں بڑی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ قرآن پاک دے دو مقامات تو میں تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ سورہ انفال دی سیکنڈ لاسٹ آیا مبارکہ اور سورہ نور دی ایک آیا مبارکہ دا کل حصہ تو صحباب کے سامنے تلاوت کیتا ہے۔ انہاں دونوں آیات دے اندر ایک چیز مشترک ہے۔ سورہ انفال دی جڑی آیا مبارکہ میں تلاوت کی تھی، اے دے اندر نبی پاک دے صحابہ دا تذکرہ ہے، اور سورہ نور دی جڑی آیا مبارکہ میں تلاوت کی تھی، اے دے اندر نبی پاک دے اہل بیت دا تذکرہ ہے۔ سورہ انفال دی آیا مبارکہ دے آخر تے اللہ تعالیٰ نے فرمایا صحابہ دا تذکرہ کرن دے بعد لہم مغفرۃ و رزق کریم، اے سارے بخشے ہوئے نے تے انہاں واسطے رزق کریم دا جنت دے اندر انتظام کیتا ہے۔ اور دوسری آیا سورہ نور دی او دے اندر بھی اللہ تعالیٰ نے نبی پاک دے اہل بیت دا تذکرہ کرن دے بعد فرمایا لہم مغفرۃ ورزق کریم، نبی پاک دا گھرانہ بھی بخشیا ہوئے تے جنت دے اندر انہاں دے واسطے رزق کریم دا انتظام ہے۔ اہل حدیث دا الحمدللہ اس بات دے ایمان اور یقین ہے کہ نبی پاک دا یارانہ بھی آلہ، میرے پیغمبر دا گھرانہ بھی ہمت کرو ذرا بولو آباد کے ساتھی بیٹھے نے اندر تشریف لے آؤ، گوڑے چھڑ دیو، بیدار ہو کے اشعار ہو کے بس ایویں منٹاڑی گفتگو کرنی۔ استاد جی میرا گلا تھوڑا خراب ہے، سونی جی کر کے آواز کھول دیو، زور نہ لگی، اللہ تھوڑے سون دے اندر برکت فرمائے۔ گھٹن والا والیوم بالکل بند کر دیو، ماسٹر کھول کے تھوڑی جی کو چلا کے سونا کر کے سون چلاؤ، اللہ تھوڑے رزق دے اندر مال جان دے اندر برکت عطا فرمائے۔ حضرات انشاءاللہ میں بس دو ایتاں دا ترجمہ کرنا ہے تے پھر تھوڑے کول اجازت لے لینی۔ توجہ ہے ماشاءاللہ، اے سارے دی توجہ ماشاءاللہ، جاگ دے بیٹھے ہو، کریے گل شروع۔ حضرت جوان ٹیک چھڑ دیو ماشاءاللہ، بزرگ ٹیک لگان تے لگان، جواناں دی کیڑی عمر ہے، تساں تے ماشاءاللہ صحابہ دی عظمت دا جھنڈا لے کے کھڑا ہونا ہے۔ توجہ کرنا، اہل بیت دی عظمت دا جھنڈا لہرانا ہے، ٹیکاں چھڑ دیو، اللہ تانوں سلامت رکھے۔ توجہ کرنا، بڑے پیار نال بڑی محبت نال قرآن پاک سننا۔ پہلے جڑی میں سورہ انفال دی آیا مبارکہ پڑھی ہے او سنو، او دا پھر ترجمہ سناواں۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ اسا بولنا ہے پھر گل کے چلی، لوگ جھوٹیاں گلاں تے بولتے بھی نے، سبحان اللہ بھی کہندے نے تے اٹھ اٹھ کے ڈر بھی لاندے نے۔ میں ربانی صاحب مکہ المکرمہ دے اندر نا کھڈیاں دے علاقے دے تساں جان دے ہو گے، حافظ عبدالرشید ساجد صاحب، مولانا ہارون یاسر صاحب سے بڑے بھائی، انہاں میں گل سنائی مرکز نداء الاسلام والے، انہاں کہا جی یہ ساڈے علاقے دے اندر ایک پنڈ دے اندر ایک مولوی صاحب نے جمعہ پڑھان پہ تے دوران جمعہ نا کہنے لگے میری نظر اٹھی تے قصور شہر چلی گئی تے میں دیکھیا قصور والے بابا جی اتھے موجود کوئی نہیں چھڑ، بابا جی بلے شاہ رحمت اللہ علیہ، میں نو نظر نہ آئے تے میں پریشان ہو گیا، پھر میری نظر اٹھی تے لاہور چلی گئی، لاہور والے بابا جی علی حجویری رحمت اللہ علیہ وہ بھی موجود کوئی نہیں چھڑ، پھر میری نظر اٹھی تے پاک پتن چلی گئی تے پاک پتن والے بابا جی بھی وہ نہیں چھڑ، میں حیران ہو گیا، پریشان ہو گیا، بابے کتے ٹر گئے نے کتے وہ آگی تے نہیں پہ گیا۔ کہندے نے جمعے دے دوران کہندے میری نظر اٹھی تے بغداد شریف چلی گئی تے ویکھیا سارے بابے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ انہاں کول جمع ہوئے تے
گفتگو ہو رہی ہے تے بابا جی عبد القادر جیلانی رحمت اللہ علیہ پیر صاحب فرمان لگے پاکستان دے حالات بڑے خراب نے تے اگے جدوں جنگ لگی سی تے تسی گھوڑے پھڑ پھڑ کے دریا دے اندر سٹتے رہ دے تے ہن دہشت گردی بڑی ہے ایدا کس کا حل کرو تے بابے کو کہن لگے بابا جی او جڑا اسلحہ سی او دی ساڈے کول ٹریڈنگ سی تے موجودہ اسلحے دی ساڈے کول ٹریڈنگ کوئی نہیں دیکھو عام کہندی سبحان اللہ کی کہندے نے تے تسی ماشاءاللہ قرآن سن کے سبحان اللہ نہیں کہندے تسی نبی پاک دا نام سن کے درود پاک نہیں پڑھدے او جھوٹ تے سبحان اللہ کہی جاندے نے رکھو ہاں سبحان اللہ ایک باری ذرا سجاد چکے اللہ اکبر جرأت دوویں ہاتھ چکے جرأت رکھو اللہ اکبر ماشاءاللہ ہن پتہ لگا نا تسی بیٹھے ہو مینوں تقریر کرنی آسان ہو جانی رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نے سینہ پاک کے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وغادروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا لهم مغفرة ورزق كريم فرماتے ہو لوگ جڑے ایمان لے کر کے آئے اسی جتنے بھی بیٹھے ہیں وہابی ہوئے دیوبندی ہوئے بریلوی ہوئے سارے ایمان لے آندے لیکن کنہ دی ایمان دی گل ہو رہی ہے کہ اونا دی ایمان دی گل ہو رہی ہے جنہ ایمان لے آندے تے میرے محمد پاک دا بکھڑا وے کے لے آندا ہے صلی اللہ علیہ وسلم ساڑھے ایمان دا تے اونا دے ایمان دا پرک ہوئے اونا نبی پاک علیہ السلام دا مکھڑا پہ کے کلمہ پڑھے آئے رحمت کائنات فرماتے ہیں لا تمس النار رعانی مسلمہ میرے پیغمبر فرماتے ہیں جن نے میں نے کے ایمان لے آندہ وہ دیتے جہنم دی اگ حرام ہو گئی ہے جہنم دی اگ حرام ہو گئی ہے اے اونا دے ایمان دا تے ساڑھے ایمان دا فرق کی ہے نبی پاک علیہ السلام دے صحابہ دی گل کر رہے ہیں اونا عظیم ہستیاں دی گل کر رہے ہیں ساڑھے اندروں کو بندہ وہ دی عمر 100 سال ہوئے 100 سال نمازہ پڑھتا رہے 100 سال جہاد کرتا رہے 100 سال عبادتہ کرتا رہے 100 سال سخاوتہ کرتا رہے 100 ہی حج کر لے اور 100 ہی عمرے کر لے ساری زندگی رب دی عبادت کے اندر گزر جائے ایک بھی گناہ نہ کرے اللہ دی قسم اس بندے دی 100 سالہ زندگی ایک پاسے میرے پیغمبر کے صحابی کا نبی پاک دا مکھڑا میں کہ کلمہ پڑھنا ایک پاسے اللہ اکبر اللہ اس 100 سال دی عبادت اس نے انہوں نہیں پہنچ سکتی جیڑی میرے پیغمبر دے یارہ نے نبی پاک علیہ السلام دا مکھڑا میں کے کلمہ پڑھے آئے ساڑھے اندروں کو بندہ اے احد پہاڑ سونے دا ایدے برابر صدقہ کر دے میرے پیغمبر دا صحابی ایک مٹھ جمع دی اللہ دے رستے دے خرچ کر چھڑے اللہ دی قسمیں او دا وزن او دا مقام او دا ثواب پھر بھی زیادہ ہے اللہ تعالیٰ انہاں لوگاں دا تذکرہ کرنے فرمایا والذین آمنوا وہاجروا جڑے لوگ ایمان لے کر کے آئے ایمان لے آنے بعد پھر اپنے ایمان کو بچان واسطے ہجرت کی تھی اپنا وطن چھڑیا اپنے بیوی بچے چھڑے اپنا گھر بار چھڑیا وجاہدوا فی سبیل اللہ پھر کلمۃ اللہ دی بلندی واسطے اسلام کی سر بلندی واسطے جہاد کیتا اے اللہ تعالیٰ نے نبی پاک نے مہاجر صحابہ دا تذکرہ فرمایا اگر اللہ فرماتے ہیں والذین آووا ونصروا وہ لوگ جڑے ایمان لے کر کے آئے اور جگہ دیتی تے مدد کیتی اللہ اکبر اللہ اے کون نے انصار لوگ نے اے کون نے میرے پیغمبر دے مدینے دے
دے رہن والے سے آقا پہلے مہاجران دا تذکرہ کیتا پھر انصار دا تذکرہ کیتا پھر اللہ فرماندے نے مسعود ہون پاویں حضرت سعد بن معاذ ہون پاویں نبی پاک دے صحابی ابو طلحہ ہون اللہ فرماتے ہیں جتنے بھی نبی پاک دے صحابہ نے میں رب کے نام اولئک هم المؤمنون حقا اولئک اے مور لگتی پئی ہے اے اللہ تعالیٰ دستے پہلے ساڑھے 1400 سال پہلے قرآن دی ایتاں دی شکل دے اندر تو باپ دے اندر آن والا صدیق دی صداقت دے نہ پہنکے عمر دی عدالت دے نہ پہنکے عثمان دے خیاب دے بکواس نہ کرے علی دی جرت دے بارے گل نہ کرے بلال دی استقامت دے بارے گل نہ کرے ابو ہریرہ دی وقاحت دے بارے گل نہ کرے امیر معاویہ دی سیاست دے بارے گل نہ کرے اللہ فرماتے نے میں رب کہنا اولئک جننے بھی نے سارے دے سارے اولئک هم المؤمنون حقا اے سچے مومن نے ایک حق دینے سچے مومن نے حق دینے اصحاب نبی دے حق کے حق جنہ دا ایک پاک کے رکھے جی کو سبحان اللہ اصحاب نبی دے آگے گاکے اصحاب نبی دے آگے گاکے فرمایا اے خود میرے نبی انسان سے خوابہ چلتی او شخص بڑا اعلانتی جیڑا کر دیونا میں شاکی شاکی اصحاب نبی دے آگے گاکے لب دے آگے بولنا تو سا بولنا جرت رل بولنے اصحاب نبی دے اصحاب نبی دے گاکے گاکے کلمہ پڑھیا سب تو پہلے ساتھ نبھایا اوکے ویلے انہا نام سوڑا ابو بکر نبیان دے بادی جو جی قدر انہا نام سوڑا ابو بکر نبیان دے بادی جو جی قدر ساری امت نالو موتبر نہ کر تو نہ دے پاک پاک اصحاب نبی دے اصحاب نبی دے اصحاب نبی دے گاکے گاکے سکھاپا ہو گئے رب تیرا دی رب بھی ہویا سب تیرا دی نہ ایمان کو سبحان اللہ سکھاپا ہو گئے رب تیرا دی رب بھی ہویا سب تیرا دی انہیں سیاں پکیاں لائیں لا کے تے توڑے دپائیں انہیں سیاں پکیاں لائیں لا کے تے توڑے دپائیں آیا وچ قرآن گوائیں نہ کر تو نہ تے شک شک اصحاب نبی دے آگے اصحاب نبی دے آگے فرمایا اولئک هم المؤمنون حقا اولئک هم المؤمنون اولئک هم المؤمنون ابو کا بادیو اللہ دی قسمیں کو کھٹمل گھوٹ دے اندروں روٹ دے اندروں بیل دے اندروں نکل کر کے
صحابہ کے بارے پونکھن دی کوشش کرے انہوں کہتے ہو سورہ انفال دی آیت نمبر 74 کہہ رہی ہے اولئک هم المؤمنون حقا اولئک هم المؤمنون حقا او کو جھوٹی تاریخ دی روایت دا سہارا لے کے صحابہ کے بارے پونکھن دی کوشش کرے انہوں دستے ہو اولئک هم المؤمنون حقا اجرا قومی اسمبلی کے اندر بل پاس ہوئے صحابہ دی عصمت دے دفاع دا اہل بیت دی عصمت دے دفاع دا جڑا انہاں دے بارے بکواس کرے اس بل تے اعتراض کرے انہوں دستے ہو قرآن کہندا ہے اولئک هم المؤمنون حقا اللہ اکبر جو برداشت نہیں ہوندا پیا جو تکلیف ہوندی پئی ہے اس بل پاس ہون دی اور الحمدللہ میں ایک گل کرنا چاہنا میرا کوئی بھائی غصہ کرے تے بے شک کرے الحمدللہ مرکزی جمعیت اہل حدیث پاکستان مساعدت حاصل ہے قومی اسمبلی کے اندر بل پاس ہوئے حضرت ناظم اللہ حافظ عبدالکریم صاحب حافظہ اللہ تعالی نے خود سینٹ کے اندر ایک بل جمع کروا دیتے صحابہ دی عصمت دا دفاع دا بل اہل بیت دی عصمت دے دفاع دا بل جنہیں قومی اسمبلی جو پاس ہوئے انشاءاللہ ایوے سینٹ دے وچوں بھی پاس ہو کے پاکستان دے قانون دا حصہ بڑھے گا انشاءاللہ اس بل دے دفاع واسطے تیار ہو اس بل دے تحفظ واسطے تیار ہو اللہ کو اکبر اللہ دے سلسلے دے اندر میدان عمل دے اندر آنا پیا دھیان واسطے تیار ہو میں تے جتھے جا رہی ہوں الحمدللہ صحابہ تے نوکراں کو وعدہ لے رہے ہیں بل پاس ہو گیا قومی اسمبلی تو سینٹ دے اندر جمع ہو گیا دعا بھی کرنی ہے تے دعا بھی کرنی ہے انشاءاللہ دعا بھی کرنی ہے تے دعا بھی کرنی ہے اللہ کو اکبر اللہ حضرت حاجی یوسف رحمانی صاحب مولانا اشرف رحمانی صاحب حافظ عباد اللہ صاحب یا تہاڈی جماعت دے اے فاروق آباد دے حضرت حافظ شاہد محمود سعیدی صاحب اور دیگر علماء کرام دیگر محترم یوتھ کورس دے جوان مرکی جمعیت دے جوان جماعت الدعوہ دے جوان جمعیت اہل حدیث دے جوان کسے بھی جماعت نال تعلق ہے صحابہ ساڈیاں اکھاں دے تارے نے سانو جان تو پیارے نے اور اس معاملے کے اندر اللہ کی قسم کوئی نظریاتی کوئی جماعتی اختلاف نہیں بس صحابہ کے نام تے کٹھے ہیں صحابہ کے نام تے مر مٹن واسطے تیار ہیں ساڈا جذبہ ہے ساڈا ذوق ہے ساڈا شوق ہے صدیق دی صداقت دا جھنڈا لہرائیے فاروق دی عدالت دا جھنڈا لہرائیے عثمان دے حیا دا جھنڈا لہرائیے علی دی جرأت دا جھنڈا لہرائیے امیر معاویہ دی سیاست دا جھنڈا لہرائیے اما عائشہ دی عزت دی عصمت دے تقدس دا جھنڈا لہرائیے اما حفصہ دی عزت دی عصمت دا دفاع کریے شان حسن و حسین دے نعرے لگائیے سنو اللہ دی قسم اے مشن میرا نہیں اے مشن مولانا ربانی دا نہیں اے مشن حاجی یوسف رحمانی دا نہیں اس مشن نو میرے علامہ شہید رحمت اللہ علیہ نے اس تو پہلا میرے اسلاف نے اس مشن دا بیڑا اٹھائے اور اپنی جاناں دے نظرانے پیش کر دیتے نے یہ کوئی مشن سی حضرت حافظ محمد عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ داڑھی کٹی گئی کس بنیاد تے وجہ اے ہوئی سی حضرت حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ دا قصور کی سی صحابہ دا دفاع صحابہ دا دفاع اور انشاءاللہ کر دے رہانگے کر دے رہانگے انشاءاللہ کر دے رہانگے اور سینہ تاڑ کے کر دے رہانگے بغیر کسے ڈر تو بغیر کسے خوف تو بغیر کسے خطر تو اور تیری جوانی صحابہ دے دفاع واسطے لگ جائے یہ دیرہ بڑی سعادت کوئی نہیں تیری جوانی صحابہ دی عزت تو قربان ہو جائے وہ دیرہ بڑی سعادت کوئی نہیں اللہ کو اکبر آئیے